میرے بھیناں تے بھراؤ، اگر ساڈی ویڈیو تہانوں چنگی لگے تاں ساڈا چینل سبسکرائب کرو، ویڈیو لائک تے شیئر کرو تے ویکھدے رہو شغل میلہ ٹی وی۔ متھے لگنا سے، کوئی اج تک گھر لئیے مرن مرن دی۔ تے اگوں دیرے شیرے دا اگا کوئی پرانے بیٹھے ہوسن۔ انہاں کول پیسہ شیسہ کوئی کردا تے کوئی کھاون پیون دی جیب خرچی بناونی سے، ہاں؟ او میرا پتر انجے تاں نہیں نبھدی۔ میں پیا ہن مردا۔ اگوں مڑ دیرے تے لگا ونجے، بندے شندے آکھے نا، بیٹھے ہوسن، انہاں نوں آکھے کفن واسطے پیسے دیو، میرا پیو مر گیا۔ اچھا۔ اج کل دھوکے میں ہوندے پئے۔ جا پنڈاں دے طریقے بنائی ودے۔ کیویں بھائی سلطان؟ ایہ جی جدوں آئے نا ایئرپورٹ، ہاں۔ او وت کوئی نہ کوئی طریقے بندے نوں دسیندا پیا کہ بڑے بڑے فن نال بندیاں نوں لٹیندے جی، بڑے بڑے فن نال۔ ہاں، سو طریقے بندے کوں لٹن دے، پنن دے۔ اچھا، میری بھیڈ ہی بیمار ہوئی کھلی ہے بھائیا۔ او تاں کوئی دسے آ کے کراں، میں تاں بڑا پریشان۔ لے لینے آں سرکوٹ والے سال کے ڈاکٹر نوں۔ ہاں۔ او ٹیکہ پوری کرا دا ہوندا۔ ہاں۔ کر لینے آں کہ۔ کی ہویا؟ میرے پتر، کی ہویا؟ کی ہویا میرا؟ جو میرا ابا مر گیا، میرے کول کفن کن پیسے ہی نہیں۔ ابا کے کیڈا ہک ہائی تیرا؟ وڈا ہک ہائی، جو وڈا ہائی۔ اچھا۔ ایہ تاں چھوٹا جی، تیرا بھائی چھوٹا جی ہائی جی۔ نہیں، ایہہ توں وڈا ہائی جی۔ اچھا، بھائی، بھائی، تینوں کر دینے کو۔ کیویں ہویا کے؟ ہویا کے بنیا؟ او چاچا راہ جمدا پیا تے مر گیا۔ اچھا، پتر تو اٹیک ہویا سو؟ جی ہاں۔ اٹیک ہوئے۔ کتھوں آندے پئے؟ اے چاچا ادوں، ادوں۔ ایہ جو بھائی دی کوئی کر لئیے، چھوٹا جیہا بال ہے، یتیم ہو گیا ہے، کوئی کڈھو نا پیسے، کوئی دے دی، کوئی کر لینے آں بھائیا، کر لینے آں۔ اچھا پتر، اے دس۔ یا۔ ہن پڑھدو؟ یا پڑھدا نا۔ کتنی میرا پتر؟ پنجویں جماعت پڑھدا نا۔ پنجویں۔ ہن پڑھدو نا کہ انجے نالائق جی؟ پنجویں کیہڑی جماعت؟ پہلی۔ پہلی۔ دوئی۔ جنگل تے نہ بند۔ تری۔ تری، تری۔ چوتھی۔ ترے تاں شادی ہوندی ہے بندے۔ ہاں۔ چوتھی۔ اے پنجویں۔ پنجویں ٹھٹھ۔ مطلب اے ٹھٹھ پڑھے ہوئے۔ ہاں، کاشا نہیں پڑھے ہوئے۔ کاشا نہیں پڑھے، ٹھٹھ پڑھے ہوئے۔ میں کاشا دیو، میں میرے کفن ہی لینا ہے۔ اچھا، کر لینے پتر۔ اچھا، اے سنا، تیرا پیو کم کیا کرے؟ ایہو گھر دا کم شم کریندا ہے۔ گھر دا مثلاً روٹی شوٹی پکائی کر؟ نہیں، نہیں، روٹی۔ اچھا، اے سنا، ماں جیندی؟ ماں۔ اچھا۔ ماں دا تساں کی پوچھیا؟ بھئی، او رنڈن ہو گئی نا، شودی رنڈن ہو گئی، فوت جو ہو گئی، شودی۔ ہاں، او تک بڑھتی۔ ہاں، میں رنڈن مت۔ آ گئی۔ اچھا، آ گئی۔ اچھا۔ تینوں اپنی پئی گئی۔ ہاں، ہاں۔ اوہدا پیو موئے پیا، تینوں اپنی پئی پئی۔ اچھا پتر، کرینے آں، کجھ کرینے آں۔ اچھا، تسلی نال پانی شانی پی، ٹکر شکر کھا، تیرے پیو دا ہی کر لینے۔ کرنے آں، پچھے ایتھے بس کتے شتے کہیں نہیں کھاندے ہن۔ ہاں، کجھ ہی نہیں ہوندا۔ روٹی شوٹی کھا تسلی نال میرا پتر۔ تے جلدی کرو، میں روٹی نہیں، مور دے کرینے آں۔ کر دے، کڈھو نا کوئی کر دیو اینوں۔ او بھاؤ، کر دینے۔ او چھورا۔ اے تاں میں کچو مچو دا مویا تاں اتنی دیر لائی جو میں سچی مار وئی نا، مور تاں میں سال بعد دفنائی سے۔ ہاں؟ السلام علیکم، میں ہاں زین خان المعروف بلوچڑا۔ میں ہاں ساجد عباس خان المعروف موٹر وے۔ میں محی الدین بیتاب المعروف استاد جی۔ شاہد عباس عرف باری وسن والا۔ صابر علی اسجد، ڈائریکٹر، شغل میلہ ٹی وی۔ او میرے بھراواں، اگر ساڈی ویڈیو تہانوں چنگی لگدی ہے، ساڈا چینل سبسکرائب کرو، ویڈیو لائک تے شیئر کرو۔ ویکھدے رہو شغل میلہ ٹی وی۔ پاکستان زندہ باد۔